اقرا وربک الاکرم، سونے تو میرے کرم نال پڑھے گا۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام کمبلی شروع ہوئی، آقا گھر چلے جاندے نے تے میرے آقا علیہ السلام گھر جا کے آندے نے، نی پیاری خدیجہ زملونی زملونی زملونی، میرے تے چادر پا دے وہ، میرے تے کمبل دے دے وہ، مینوں کمبلی پہ لگدی ہے۔ تے اما جی خدیجہ رضی اللہ تعالی عنہا پوچھ دیا نے اے میرے محبوب کی گل ہے، کی مسئلہ پیش آیا ہے؟ دسیا ہے جب مسئلہ پیش آیا جبرائیل آیا ہے، انہیں مینوں باواں وچ لے کے گڈیا ہے۔ اما جی فرماندیاں نے اے میرے محبوب کلا واللہ کلا واللہ لا یغزیک اللہ ابدا، اے میرے محبوب گھبراؤ نہ، پریشان نہ ہو، تسی یتیماں دے سر تے دست شفقت رکھن والے، تسی یتیماں نال پیار کرن والے، محبت کرن والے، تسی مسکیناں دے نال محبت کرن والے، تسی غریباں دا خیال کرن والے، کہ جس بندے وچ اے وصف ہون، اللہ اس بندے نو کبھی بھی ضائع تے برباد نہیں کریا کرتے، اللہ تانوں ضائع تے برباد نہیں کرے گا۔ اب پروانے قرآن دے دن گزرتے گئے، وقت گزرتا گیا، ویلا لگتا گیا، ایک ویلا ہو بھی آیا، اللہ فرماتے ہیں یا ایھا المدثر قم فانذر وربک فکبر وثیابک فطہر والرجز فاہجر ولا تمنن تستکثر ولربک فاصبر فاذا نقر فی الناقور، اللہ فرماتے ہیں چادر تلے سون والے اٹھ جا، یا ایھا المدثر، اے چادر تلے سون والے اٹھ جا، قم فانذر کرا دے، وربک فکبر، اپنے رب دی بڑائی، اپنے رب دی یکتائی دا، تنہائی دا، اپنے رب دی ربوبیت دا، الوہیت دا اعلان کر دے۔ میرے آقا اٹھ پئے، اللہ دی توحید دا اعلان کر دیتا، اللہ دی وحدانیت دا اعلان کر دیتا، اللہ دی توحید دا علم بلند کر دیتا۔